ماشاءاللہ یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی مل کے بآواز بلند صلوات اللہم صلی علی محمد و آل محمد. ہوں جناب دے سامنے سارے علاقے دی نہایت ہی واجب الاحترام شخصیت شیری بیاں ذاکر اہل بیت جناب قبلہ پیر سید علی نقوی آف دعوت خیل ذکر شہادت شہزادہ علی اکبر علیہ الصلوۃ والسلام تلاوت فرمیسن اور آپ جناب تو بعد ملک پاکستان دی عظیم ہستی جناب ذاکر جابر عباس نیر آف راول پنڈی ذکر آل محمد بیان فرمیسن مل کے باواز بلند صلوات. بسم اللہ الرحمن الرحیم. تھوڑا آواز کھولو ادھر بالکل بند ہے. اللہم کن لولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی حاضر ساتھ و فی کل ساتھ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئنا حتات اس کے نہو ارضک تون و تمت اہو فی ہا طویلا. یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد وجل فرج قائم آل محمد. میرا مالک میرے بھائی محمد کاظم دی محنت قبول فرما. میرا مالک انہاں دے بزرگاں دے درجات بلند فرما. اس برگاہ دے متولی باو خیر شاہ میرا مالک انہاں دے درجات بلند فرما. بڑی محنت کیتیاں نے اس برگاہ وچ. میرا مالک میرے بہت پیارے بھائی سید محبوب شاہ بسم اللہ کراں انہاں دی زندگی دراز فرما, انہاں دیاں پریشانیاں ختم فرما, انہاں دے پتراں دی زندگی دراز فرما, میرے بھائی کاظم دے بیٹاں دی زندگی دراز فرما, میرے بھائی کاظم دے رزق مال وچ اضافہ فرما. جتنیاں پریشانیاں نے انہاں دے گھراں وچ میرا مالک پریشانیاں ختم فرما. میرے مالک جتنے عزیز میرے بیٹھے جتنے پریشان ہیں میرا مالک انہاں دیاں پریشانیاں ختم فرما, انہاں دے رزق مال وچ اضافہ فرما. میرا مالک پوری دنیا تو جتنیاں عزاداریں نے میرے ذمے دعائیں لائیں میرا مالک تو سب کو جان دے او قبول فرما. بزرگ بیٹھے میرا مالک انہاں نوں بیمار کربلا دی بیماری دے صدقہ صحت کامل عطا فرما. جتنے عزادار بیمار ہیں میرا مالک شفا عطا فرما. جڑے بے روزگار ہیں روزگار عطا فرما. میرے چھوٹے بھائی عزیز جواد دی زندگی دراز فرما. فرقان شاہ جی حسن مولائی میرا مالک انہاں دے رزق مال وچ اضافہ فرما. میرے بھائی ناظم ممبر اتنی سونی ڈیوٹی دین دین میرا مالک میں تازہ زوار ہاں تے دعاواں میرے ذمے جو لائیاں نے مالک کریم کربلا دی زری دے صدقہ تمام عزاداراں دے رزق مال وچ اضافہ فرما. میرے بھائی دی ڈیوٹی قبول فرما, لائی والیاں دی نوکری قبول فرما. بسم اللہ کم واسطے اولاد واسطے میرا عزیز میرے مالک واسطے ہی اس شہزادے دا جہدا سن چھوٹا ہاتھ تیر دا وزن زیادہ. میرے مالک شہزادہ علی اصغر بادشاہ دا صدقے اولاد نرینا عطا فرما. حسن مولائی دی والدہ دا سایہ انہاں دے سراں تے قائم فرما. چاچے مولائی دے درجات بلند فرما. جملہ سادات و مومنین جتنے دنیا ٹور گئے میرے مالک درجات بلند فرما. میرے مالک ساری سب تو وڈی دعا ساری انتظار مکا ساڑے حقیقی وارث حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ بقیت اللہ العظم وارث ممبر وارث مجلس وارث عزاداری حسین وارث خون حسین امام منتقم سارے عزادار میرے پاس دیکھو ایک دفعہ سارے ہاتھ بلند کرو اپنے وارث دی دعا ہاتھ بلند کر کے منگنی چاہی دیئے کیونکہ تساں اس وارث دے امام زمانہ دی رعیت ہو. تہاڈا حق بنتا ہے کہ اپنے مالک نو یاد رکھو اور اپنے مالک دا ذکر کرو ہمیشہ. میرا مالک ساڈے وارث امام زمانہ وارث زمانہ دا جل ظہور فرما. اللہم صلی اللہ محمد و آل محمد. مل کے صلوات پڑھو سارے حضرات. کوشش ہوندی ہے کہ جتنا زیادہ تھوڑا جہ کھول لو, کوئی پریشانی ہے کہیں تو کوئی نہیں آخنا. آواز بالکل ہی بند لگ رہا پہ. تھوڑا کھولو چاہے ساؤنڈ جو لگے ہوئے پتہ تو لگے مجلس ہوندی پی. نیاز مالک بسم اللہ مالک تہاڈی ڈیوٹی قبول فرماون. کوشش ہوندی ہے
کہ دعاواں زیادہ تو زیادہ بانی واسطے منتظم واسطے منگائیاں ونجن، تے میں کافی ساریاں دعاواں تواڈے واسطے منگائیاں، تواڈے بزرگاں واسطے منگائیاں، تے مالک تواڈی زندگی کرن تساں ایک وسیلہ بن دیو ذکر دا، مالک تواڈے بچیاں دی زندگی دراز فرماون، مالک تواڈے رزق وچ اضافہ فرماون۔ دعاواں ہو بسم اللہ۔ مالک اے بزرگ بڑے مجلسیں دی زینت ہیں، مالک انہاں نوں سونی صحت نصیب فرما۔ جڑے پیچھے بیٹھے ہو تھوڑا تھوڑا، کاظم بھائی تساں وی تساں میرے سامنے آ جاؤ نا، تھوڑا تھوڑا ایک مجلس دا آغاز، مجلس سے آگے آ جاؤ، ایک مجلس دا ماحول بناؤ تے میں نوکری پاک شروع کراں۔ سارے کوشش کرو اگے آؤ، جوان جڑے بسم اللہ اگے آ جاؤ۔ علی مولا بسم اللہ، اجازت ہے جی نوکری پاک شروع کی دی۔ بسم اللہ کرا، سلامت رہو، علی والے ہمیشہ سلامت رہن۔ آغاز مجلس سے میرے بعد بڑے پیارے مدہ خان کچھ پہنچے بیٹھے ہیں تو کچھ آمن آلین، ذکر پاک جاری راسی، میرا وعدہ ہائی پچھلے سال دا وی کاظم بھائی دے نال، تے بزرگاں تو یہ مجلس دے اسا منتظم ہاں، انہاں دے بزرگ انہاں دے ہوندے ہیں، مطلب کاظم بھائی نال ایک ساڈا سلسلہ بھی الگ ہے، مالک انہاں دی زندگی دراز فرماون اور ہمیشہ اے ذکر انہاں نوں نصیب فرماون۔ اے انشاءاللہ جتنے تک ساری زندگی اساں مجلس پڑھدے رہساں، میرا بھائی دے نال وعدہ ہے زندگی تواڈی حیاتی ہوے۔ ہن تے تازہ دوار ہیں کربلا چوں موراں لوا کے آندے پئے، اگر تواڈی اجازت ہوے تے ایک ربائی جیڑی حسن مولائی میں پورے پاکستان وچ بلکہ ایران عراق بھی بڑیاں دعاواں حاصل کیتیاں، تے میرا ورد ہے اگر اجازت ہوے تے چار سطراں تو آغاز کر چھوڑا نوکری دا۔ سلامت رہو سلامت رہو۔ چار سطراں اور پتہ لگ ویسی کہ کندیاں دے آزادار ذاکر علی نقوی نو اتنے عرصے بعد کیویں سن دین، مینوں بھی پتہ لگے سی تو تانوں بھی پتہ لگے سی۔ میں پیادہ بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں۔ بسم اللہ بسم اللہ، سلامت رہو سلامت رہو، بسم اللہ سلامت رہو۔ جڑے بلندے بس سید بادشاہ، بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں، بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں۔ جڑا بندہ ہن تے نہیں بولا، میں اپنی ڈاڈی دا حق پڑھن لگا اور دیکھنا چاہندا کہ میں جڑے ویلے حق پڑھساں تے کیڑا آزادار اس حق تے بولے سی۔ میں دیکھنا کندیاں دے آزادار کتنی دعا کریں دین، بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں، یہی ہے بس میری دولت نماز پڑھتا ہوں۔ نمازی بولے نمازی بولے، بسم اللہ کراں، بلند ہے بسم اللہ سید، بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں، یہی ہے بس میری دولت نماز پڑھتا ہوں، یہی ہے بس میری دولت نماز پڑھتا ہوں، اور درے بتول جلا کر نماز جس نے پڑھی میں اس پہ بھیج کے لعنت نماز پڑھتا ہوں۔ اللہ اکبر، سلامت رہو سلامت رہو جی، کیا بات ہے، ہاتھ سلامت رہن، اے ہاتھ امام زمانہ دے قدمہ تے لگن جڑے بلند ہوندے ہیں۔ نوکری ہے کہ نہیں، نوکریاں بھی میں دو پیش کرنی ہیں، تے انہاں دی بھی کمی میں تانوں محسوس نہیں ہون دیونی، تے تسا بھی تیار رہسو، نوکریاں دو سن تو تہاڈی ڈیوٹی بھی دو ہونی ہے۔ مالک سلامت رکھن۔ بڑا سونا تسا نعرہ سنایا فرقان شاہ جی، توجہ بسم اللہ، بڑا سونا تسا کاظم بھائی نعرہ سنایا، تھوڑے نعرے نے دیکھ کے چار سطراں یہ بھی بڑیاں مقبول سطراں میریاں، میں بڑیاں پڑھیاں اور بڑیاں دعاواں حاصل کیتیاں۔ میں پہ یاد ہے حیدر حیدر بول رہا ہے، ہائے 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 ہائے، علی اعلیٰ بولے علی اعلیٰ بولے، بسم اللہ بسم اللہ، حیدر حیدر بول رہا ہے، کانوں میں رس گھول رہا ہے، ارے ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے۔ علی مولا حیدری، علی مولا کیا بات ہے جی، سلامت رہو بسم اللہ بزرگ، سلامت رہو سلامت رہو۔ اے نہیں، اگر تواڈی اجازت ہوئے تو ہور سطراں سناواں جناب نو۔ علی کا پیار ہے روح و بدن کا اجلاپن، ہائے ہائے ہائے، میں اپنا عقیدہ پڑھن لگا اور پڑھ دوی عقیدہ، جڑے بندے نو چنگا لگے وہ مینوں سنے، میں پہلے بھی آکھے جڑے نو پسند نہ آوے بے شک چپ رہے، جنوں ماں جھولی دے وچ علی ان ولی اللہ پڑھایا ہے، جڑا ولایت دا کہہ لے وہ بندہ سر چاوے،
علی کا پیار ہے روح و بدن کا اجلاپن، او ملو تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں، ہائے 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 ہائے، او تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں، کیوں تجھے علی سے محبت نہیں نہ کر سجدے، کیوں تیرا بدن ہی نجس ہے تیری نماز کہاں، علی مولا بسم اللہ سلامت رہو سلامت رہو، تہاڈے حکم آئی جی، حکم دی تعمیل ہو گئی، مالک سلامت رکھن جی، راضی راونا، ڈیوٹی اتنی پیش کرنی ہے جتنی طاقت ہوے بندے دی، سفراں دیاں تھکاوٹاں، دن رات سفر، مولا دیاں ڈیوٹیاں، بھائی دے حکم آئی تے حاضر ہو گئے ہیں، فضائل دا حصہ کافی، ایک مل کے صلوات پڑھو، میں ذکر مصحف سنوں، نہیں سلوات جدہ بھی پڑھی کرو نا، سلوات بلند آواز میں پڑھی کرو، یا باب الحوائج اللهم اجل ولیک الفرج، بسم اللہ الرحمن الرحیم، مل کے صلوات، الحمدللہ رب العالمین، اللہم صلی وسلم وبارک علی النبی الامی الہاشمی الکرشی مکی المدنی، سونے نبی دی ذات سونی صلوات والا یہی و وزیر سید المطہر والامام المظفر الشجاع الغزنفر ابی شبر و شبر علی ابی المومن نعرہ حیدری، یا علی تو ہی تو میرا امام، یا علی تو ہی تو حق دا امام، صلوات اللہ علیہم اجمعین والا اہل بیت طیبین الطاہرین المعصومین، چودہ دی ذات بلند صلوات، اللہم صلی علی محمد و آل محمد، یوسف دلال مثال اکبر دی، بسم اللہ کر رہے ہیں جڑے ماتم کریں دے پہ ہو، بڑے اوکھے درد من حکم کیتے نے، ارادہ کچھ ہو رہی ممبر تے ہی مینو دسے نے، جو حسین دے سونے پتر دے دکھ پڑنے، بڑے اوکھے دکھ ہیں، میں سیدا تہاڈی ایک منت کریں دا، جتنے عزادار تشریف فرماؤ، ہر عزادار کم از کم ہر عزادار دے ایک آنسو ضرور آنا چاہیے، جڑی شام چو آندی ہے اگر تسا حسین دے سونے پتر تے مکان نہ دتی، جڑی شام چو آندی ہے شام دی ملکہ او ناراض ہو ویندی، نیاز مولا پاک بی بی نو ناراض نہیں کرنا، کم از کم ایک آنسو ضرور آنا چاہیے، میرے واسطے نہیں، میری ذاکری واسطے نہیں، اپنی عاقبت واسطے، میں پیادا یوسف دلال مثال اکبر دی، چاڑے دل انسان یوسف قرآن دی ایک آیت علی اکبر کل، بسم اللہ جی جی جی، بسم اللہ کرا، بسم اللہ بسم اللہ سید،
یوسف قرآن دی آیت و علی اکبر کل قرآن ہے جڑا بندہ ہون تائیں ہائے نہیں کر سکا دساونا چاہتا سروں دے کیوں ہے اسا ماتم کیوں کریں دے یوسف قرآن دی ایک آیت و علی اکبر کل قرآن رون دی وجہ کیا ہے شاہ چکان لگا پھل برسی دا تھے کل مرسل ودمل کلمات حسین آکھے آئے تیڈے اکبر دار مان جی جی بابا بسم اللہ کرام بسم اللہ جی بابا میں لکھواری میں لکھوار شاہ چکان لگا پھل برچی دا تھے کل مرسل رانے ودمل کلمات حسین آکھے ہائے تیڈے اکبر دم جی جی بسم اللہ مولا جی بسم اللہ سلامت رہو سلامت رہو سلامت رہو پاک بی بی مکان قبول فرما اتنا میں چاہتا ہوں جتنی مکان تسا شامل ہو گئے ہو جتنا ماتم تسا کریں دے پئے ہو بھلا ہونے ایک اور وین بزرگاں دا تواری مکان نو دیکھ کے بڑی سونی مکان پہ رہن دیو بزرگاں دا ایک اور وین دینے چاہ گیا ہے حسین دا حسن مولا اکبر دے نال پیار کتنا پیار دساونا چاہندا تاریخ دسیں دیے نال اکبر دے آپیو کوئے جی پیارے کئی واری را تکو اکبر دیو شاہ چم دا جی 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 صدقے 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 ماتمی جی کراں کئی واری را تکو اکبر دیو شاہ چم دا رخ سارے ہوں پتار جوان کو سیرے پاگے کیتا موت دی طرف تیارے سیدا دل تو ونج اکبر مدینے بویسی آئے کھڑا کے نال اشارے بلاوی بلاوی علی دیاں دیاں راضی ہوں آ ونجو بسم اللہ کرا سلامت رہو مل گئی مینوں خیرات بسم اللہ میرے بعد میرے پیارے بھائی سلامت رہو پاک بیوی سلامت رکھ مالک زبان جس زیادہ تاثیر عطا فرماون جڑے حیا کریں دن مصائب دا خیرات دا سلامت رہن ایسے عزادار ایسے بندے ایسے دا بس زیادہ انتظار نہ کراواں تاریخاں پڑھو کتاباں پڑھو چھتی ودے ملدے نوں حسین دے سونے اکبر دے ہائے ہائے تو کریں دے ہو یار ہائے تو تہاڈے واسطے چ پتہ نہیں کہ سوچیں دے بیٹھے ہو تساں چھتی ودے ملدے سب تو زیادہ شہزادے دے ودن جڑے ویلے ویندا کوئی نہ کوئی سر گندا کئی ویلے بیمارے کربلا رو کے آدل اکبر ویر میں کو سونا منہ تجمائی کئی ویلے معصوم رو کے آدی اکبر ویر میں کو لاندی مست تجمائی اٹھارہ بھی دے کریم کربلا دے مل دین جڑے ویلے ویندا آئے پیو رو کیا دے اکبر لال میں کون ایک واری سینہ تچمائی ون بلو نے جنو سمجھ آئیے جنو سمجھ آئیے
اکبر لال بالا نتی میں کو ملوان 18 ودے مظلوم کربلا دے ودا نہیں پڑھنا مل گئی اجازت میدان دے وچ آیا حسین دا سونا پتر جنگ کریں دا ودائی اے شامی بغیرت جان دین ہاشمی خون ایویں نہیں لاندا ان ایک چال چلیے بزرگ پڑھ دین اے بغیرت دیکھ کے آدن اکبر تو جنگ ودا کریں دین دیکھ تو صحیح تیری پھوپیاں دیکھے منو بھا لگے ہائے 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 کر سکتے دیکھ تو صحیح تیری پھوپیاں دیکھے منو بھا لگ گئی چال چلی نے او کھلا آیا نے حسین دا سونا پتر جڑے تیاری کیتی بیٹھے ہو ماتم دی دعوت دیندا پیا بہو کھلا تھے میں بہو سوکھا پڑھیا حسین دا پتر لے گیا حسین دے پتر زین چھوڑ دیتی میں سوکھا پیا پڑھدا میرے تو بھی سوکھا تساں بیٹھے سن دیو مینو ممبر دی قسم پتہ ہے تو اس ماں جڑی 18 سال حجاب وچ پلیندی رہی بھلاو نے ہن ہن شامل ہویا ہن شامل بھلاوی بھلاوی کوکا مار کے رون والے ماتمی جوانی سلامت ہائے تہاڈے واسطے چ ہائے تے کر سکدے ہو جڑے دار بیٹھے ہو اکبر دے دار پتہ ہے تو عثمان جڑی 18 سال لکا لکا کے پلیندی رہی لتھے حسین دا سونا پتر انو اکبر دین چھوڑیے نو کربلا دے غریب زمین چھوڑیے حقل مار کے آدھن اکبر لال بالا لتی میں بابا دا پیئی ہائے ہائے سید آدھن اکبر لال بالا لتی میں میاں دا پیا ہائے اکبر آ کے جڑ لے یا علی آ کے اٹھی دے سید آدھن اکبر لال تو جان دے جڑے ویلے دین چھوڑیے میری عقیدہ نور مک گیا سید آدھن اکبر لال پیواں دا دپیے نظر کچھ نہیں آندا سید آدھن اکبر بابے نو نظر کچھ نہیں آندا ابالن تھیویں میرے مظلوم امام نے ٹرنا شروع کیتا ہے جیویں بزرگ ذاکر پڑھدے ہیں جیویں مینوں حکم کیتا لے میدان دے پاسے ٹرنا شروع کیتا ٹردان دے پتر دے قاتلاں دے پاسے دیکھ کے آدھے کہیں ڈٹا ہووے او میڈے نالے کو مسجد اقصا جی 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 سارے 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 یار شامل ہو میری پنی ہوئی کہہ رہا تھے سارے شامل ہو بھلو بھی حسن مولائی رو رو کیا دل کہیں ڈٹھا ہووے او میڈے اکبر کو ہائے مسجد اقصا تو لاندا سیدا دے نیویں نا لہنا ہے جیویں امات لہایا میرا اج تو واپس آندا رنے کربلا دا غریب تے رو کیا دل میں وچ دنیا دے آیو مر کد ہاں علمان علمان اولاد دیا دردان دا سید آدھن میری مظلومی تے بھلاوی بھلاوی مل گئی مینو خیرات آ گئی پردے چلی دی شریف دی اکبر دے پالن والی ماں ملکہ شام مکان جلن واسطے سونے پتر دی مکان میرے یقین پاک سین موجود ہیں
میری پاک سین میں تواڈے تو خیرات منگدا، مینوں وی خیرات عطا کرو، انہاں دا دارا ماتمیاں نوں وی خیرات عطا کرو، اے سارے شامل ہوئے جڑے میں وین سناونا چاہندا۔ صدقے میرا مظلوم امام میدان دے پاسے ٹرداں دے راہ چ اک فقیر نظر آئے، سر چ کاسا مار کے آدے، ہائے جوان ہائے پردیسی۔ صدقے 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 سید حق المار کے آدن، فقیر تو ہی کوئی جوان مرائی ودیں، فقیر ڈے کیا دے پردیسیا مسافرا میرا نا۔ اللہ مان اللہ مان، پردیسیا مسافر میرا نا۔ سید رو کیا دن ول روندا کیوں ہے، فقیر سر چ گاز مار گیا دے پردیسیا مسافر تائے ڈٹھا جو نا۔ صدقے سکے پیو نے پیا دے ڈٹھا جو نا، فقیر میں لکھ واری جی بابا جی بابا جی بابا، لکھ واری بسم اللہ کراں، جتنی دفعہ سو میں پڑھدا رہساں، تانا مار گیا دے پردیسیا مسافر تیں ڈٹھا جو نا، جیندا ڈاڈا سونا۔ جی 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 بسم اللہ کر آدھے جیندا ڈاڈا سونا۔ سید آدن ایک جوان میں بھی مرائی بداؤں، جوان دی کوئی نشانی ہے، فقیر آدھے سماد گوڑے دا سوار ہے، میرا مظلوم امام رو کے آدن اپنے ہتھاں نال سوار کرایا، صدقہ اپنے ہتھاں نال سوار کرایا، فقیر آدھے گلابی پاگ ودیو یہی ہے، میرا مظلوم امام ماتم کر کے آدن فقیر میں تا سفید بدائی۔ جنو سمجھ آئیے اللہ جانے گلابی کیویں ہو گئی۔ تیاری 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 تیاری، تہاڈی تیاری واسطے میں کوشش کریں دا پیاں۔ میرا مظلوم امام رو کیا دن فقیر، میں اسے جان دا غریب پیواں، فقیر آدھے پردیسی میں نہ منے دا، سید آدن کیوں نہیں منے دا، فقیر دے کیا دے پردیسیا مسافر آؤں، جوان دی میں زیارت کیتی ہے، میں جاندا جتنا او سونا او دا پیو جیندا نہیں رہ سکدا، سید آدن نروا او جوان آپ گواہی دے سی۔ صدقے صدقے او جوان آپ گواہی دے سی، ول من ویسے میرا مظلوم امام آدن میرے نالا ٹور دے آدن، فقیر دو قدم چیندے غور دے نال میرے مظلوم امام دے چہرے دے پاس دے دے، ول دو قدم چیندے غور دے نال میرے مظلوم امام دا چہرہ دے دے، ٹور دے اکبر دے کولین، جنا اکبر دے کولین، اکبر دا پیو مٹی تے جھنیا۔ صدقے اکبر دا پیو مٹی تے جھنے، رو کے آدھے اکبر لال تیرا حال بعد چ پوچھا، اکبر پہلے بابے دی غربت دی گواہی دیا، اکبر تڑپے تساں وی سونا ماتم کیتے، اکبر تڑپ کے آدھے بابا ای ویلے کئیاں گواہیاں منگدا ہے، سید آدھے اکبر فقیر نہیں منے دا، جو میں تیرا بڑھڑا پیو اکبر اوکھے ویلے بابے دی غربت دی گواہی دے، شریف زادارو اکبر دے تسے لب ہلے، یا فقیر ماتم کر کے آدھے پردیسیا من گیا تیرا پتر۔ صدقے سید آدن پہلے نامے منے دا، ہن کیوں من گئے، بلاوی بلاوی پہلے نامے منے دا، جی سید
بسم اللہ کراں جڑے روندے بیٹھے ہو پہلے ناویں منندا ہن کیوں من گیا فقیرو کیا دے پردیسی جڑا تیاں کہ میرا پتر تیری ڈاڑی کالی آئی فقیرا دے میں تیرے نال نال ٹردا آیا میں غور دے نال لے دایا تیری ڈاڑی سیائی فقیر ماتم کر کے آدھے جڑا جوان پتر فقیر من گیا جو تیرا پتر لیکن ول بھی ناراض سید آدن ہوں کیوں ناراض فقیر ماتم کر گیا دے پردیسیا مسافر اللہ دنائی میں کڈسوا ایڈے سونے جوان کوئی کسن دے ڈا دے ہوں دے اللہ مان اللہ مان ایڈے سونے جوان کوئی کسن دے ڈا دے ہوں دے سیدہ دن تالے لمار میری مجبوری آئی فقیرہ دے کیڑی مجبوری آئی سید را کیا دن میری مجبوری آئی نانے دا دین نئی بجدا فقیر ماتم کر کیا دے سچ دسا دین جو ودہ بچیں دے تو کوئی حسین علمان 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 دین جو ودا بچے دے تو کوئی حسین سیدہ دن میں کوں گل لا مدینے والا حسین میاں رسول دا بچڑا میاں سیدہ دا پتر میاں بھلاؤنے بھلاؤنے مالک تواریاں ڈیوٹیاں قبول فرماون مل گئی مینوں خیرات آخری وین ایک وین تواڈے واسطے ایک وین اپنی ماواں تے بہناں واسطے جڑیاں پردے چ بیٹھیاں روندا ٹر گیا فقیر بزرگاں دا بڑا مقبول بڑا مور والا وین ہے جڑا تواڈے تک پہنچاونا چاہندا جنا فقیر ٹریا میرا مظلوم امام مٹی دے بار جنے تاریخ اچ ملدے 70 دوجن ہے جدا آخری دوجن ہے اس ویلے میرا مظلوم امام اٹھی نہیں سگا کتاباں پڑھو کتاباں چ لکھیا ہوئے 7 قدماں دا فاصلہ آئے میرا مظلوم امام کونیاں دے بار اکبر دے کول آیا رو رو کے آدن اکبر لال بوں کھایا او تیرے کول اکبر میرا سونا پتر جوان سیدہ دن جان دہائے بہو کھا لتھائیں میں ڈالا دے دا میں مانے رونا میرا مظلوم امام سے رو کیا دن اکبر میرے نال علا او میں کو کچھ نہیں دسدا کر پیو تے جی بابا جی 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 بسم اللہ کرا سیدہ دن میرے نال علا او میں کو کچھ نہیں دسدا کر پیو تے احسان کیڑا سیدہ دن تے کو جیندا خیمے ہائے آئے نے بنا ہے تیڑیاں پھوپیاں دا فرمانے صدقے مولے دی قسم میں راضی علی دی دھیاں تو آدھے تے راضی ہو من جد میرے مظلوم امام نے گل کیتی اکبر تڑپے دے کیا دا بابا کئی مجبوری ہے سیدہ دن اکبر میں پہلے بھی دسایا میں بھیڑ نال وعدہ کرایا جیندہ ملے سا صدقے صدقے تیری مکان دیکھ سیدہ دن میں بھیڑ نال وعدہ کرایا جیندہ ملے سا جنہیں اج تک ہے نہیں کیتی سید رو کیا دن اکبر میں بھیڑ نال وعدہ کرایا جیندہ ملے سا کو جدہ دار نہیں رولنے جنہیں ڈھا ماریے تواڈے ماتم دیکھ اکبر ڈھا مار کے رولنے سیدہ دن اکبر تو
کیوں روندے آ؟ اکبر دے بابا ہر کہندا اپنا مقدر ہر کہندا اپنا نصیب بابا تو اپنی بھین نال وعدہ کر آئے میں اپنی بھین نال صدقے وعدہ کر آیا اکبر دے بابا تیری ستر قدم تے موجود ہے میری مدینے ودی روندی اسی جیڑی چوریاں تے رو رو کے آ دیا اکبر جے نال نیندا او اتلا پیرے ودی چم چم جاٹا گزرے سا اے تلیاں سمے رسول جی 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 سارے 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 شامل ہو سارے ماتم کرو لکھواری لکھواری رو رو کے آدھی اکبر جے نال نیندا اتلا پیرے ودی چم چم جاٹا گزرے سا اے تلیاں سمیج رسول دیاں ہر روز طواف کرے سا جڑی روندی آئی ترو کیا دی آئی اکبر او میرے جیندیاں جے تو بھل آئیاں تے کون سہرا سگا صدقے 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 تھی ماں مل گئی مینو خیرات آخری وین ممبر پھر آ دے والے کوکاں بلند ہو گئی ان سارے سن دے پیو میں پہلے بھی آکھے آ گئی ہے ملکہ شام مکان جھلن واسطے سید آدین اکبر میں بھین نال وعدہ کیتے ہن میری مدد کر میں تینو چاہ کے گن ونجنے میرے مظلوم امام نے اکبر کچائے دیکھنا میرے پاس اکبر کچائے ٹرنا شروع کیتے جڑے ماتمی بیٹھے ہو بزرگ ذاکر پڑھ دین میرے مظلوم امام ٹردان دے زمین اکبر دے پیران دی چوم دیئے اللہ مان اللہ مان دو قدم چند دے کیا دین اکبر لال کے حالی اکبر دے بابا میں دو خیر شالہ تیری پوری اترے سیدہ دین اکبر میرے نال لیندہ جل دو قدم چند دے گیا دے اکبر چپ کیوں کر گئی ہے سیدہ دین اکبر تو چپ کریں دے باب دہاں ودلان لئی سیدہ دین میرے نال بولیندہ جل اس رنگ نال سفر کریں دا دے سفر کریں دا کریں دا میرا مظلوم امام ستوی کنات دے اندر داخلون میں سیدہ میں ادب نال پڑھن دا دیاں جڑے ادب سن دیو جلے ستوی کنات دے اندر داخل ہوئے میرے مظلوم امام نے قیامت دا منظر دیٹھے سید دیکھیں دا اکبر دا سارے غریب دے مونڈا تو لاون لگ پیئے کربلا دی تتی ریت جوان پتر نو سمایا کیویلے سجے دے دے کیویلے کھبے دے دے جلے کوئی چارہ نسریا خیمہ دے پاسے شارہ کر کے آدھے جنا مل رہے جین دے آئے اکبر سارے ماتم سارے سردہ پرسا سارے سردہ پرسا رو رو کے آدھے جنا مل رہے جین دے آئے اکبر کو آؤ جلدی دیر نہ لاؤ سیدہ دن ہون نہیں بچدا میڈا سیریاں والا ہندی تا تلہنک جی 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 بسم اللہ جی آنکھیں نے تمہیں پڑھنے جی میں بزرگ ذاکر پڑھ لیا رنے میرا مظلوم امام تیرو کیا دن جنا ملنے میڈے آئیو نانے کو آئے آؤ جلدی دیر نہ لاؤ سیدہ دن ہون نہیں بچدا سیدہ دن اکبر دا آخری ویلے جنا ملنے جلدی ہو اللہ لعنت اللہ علی القوم اجمعین